حاضر ہوا فرمایا مینوں کچھ خیرات دے احمد بن خشیب نے جناب ایک دینار کٹا انہوں دے دیتا فرمایا لے جا اللہ اکبر احمد بن خشیب نے دینار دے کے جدو سید نو واپس موڑیا اور بیوی جناب حضور دیا نال محبت کرنے والی آئی انہوں پتہ چلیا ساڑھے دروازے دے ایک سید آیا غریب سید دے احمد بن خشیب نے ایک دینار دیتا ہے دوڑ دی ہوئی آئی آکے احمد بن خشیب نو کہنی احمد تینو شرم نہیں آئی جس نبی دا کلمہ پڑھنے جس نبی دے نام جنت ہے جس حسین نو اللہ نے نبی نے جنت دا سردار بنائے انہوں جناب ایک دینار دیتا ہے تینو شرم نہیں آئی انہیں آگیا پھر کیوں کی کہنا چاہنی ہے فرمایا میری گل بننا چاہتے ہیں اس سید نو واپس بولا کیڑے بھی تیرے کو دینار نے زہرہ دے بچے دی خدمت دے اندر دینار پیش کرے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت عظمت احمد بن خشیب نے کا نوکر ڈر گیا یار میں کی کرا اپنی گھر والے نو کہنے لگے آج میری خیر کوئی نہیں جڑے 7 دینار میں حضور دے نواسے نو دیتے یہ خلیفہ متوکل نو پتہ چل گیا انہیں میری گردن اڑا دینی ہے مصطفیٰ تو یہی سوچنا پہ رات دا ٹائم ہویا ہے ادھی رات جدو گزری بادشاہ دا ایک نوکر آیا انہیں آکے احمد بن خشیب دا دروازہ کھٹکھٹایا آواز آئی کون فرمایا میں درباری محل دے وچوں آیا بادشاہ نے تینوں طلب کیتا ہے بادشاہ نے تینوں بلائے مسلمانوں جدو بادشاہ دا نام سنیا زمین پیرا وچوں نکل گئی دھاڑا مار اپنی بیوی نو کہنے لگیا آج تیری میری آخری ملاقات ہے آج میں نو خلیفے نے چھڑنا کوئی نہیں کیونکہ میں حضور دی آدھی خدمت کیتی ہے مسلمانوں نے مقاد نو نکلیا شاہی محل دے اندر جدو حاضر ہویا اللہ اکبر آتی پوچھیا میں نو بادشاہ نے یاد فرمایا یا کسے اور نے فرمایا جواب ملیا تینو خلیفہ متوکل نے نہیں بلایا بلکہ حضرت جناب دی ماں نے بلایا اللہ اکبر جدو ماں دی بارگاہ دے اندر حاضر ہویا اللہ اکبر رات ٹائم میں اور جاگتی پئیے اوتیاں اکھاں دے وچوں آنسو بھی آندے پے اس بھائی نے آکھیا احمد بن خشیب تینوں میں پرسوں 1000 درہم دیتا ہے دینار اودا حساب مینوں دے اللہ اکبر اے جناب لسٹ کٹی البدایہ والنہایہ کے اندر امام اماد الدین ابن کثیر لکھتے ہیں 300 بندے دی جناب لسٹ دے دیتی لسٹ دینے تو بعد فرمایا نہیں اماں 300 بندے دی لسٹ اماں نے فرمایا جہاں 700 دینار بچے میں نے اوتا حساب دے فرمایا اماں میں نے معاف کر دے میں ہاتھ جوڑ کے عرض پیا کرنا تیرا بچہ جڑا ہے حضور دی آنال تے عداوت رکھ دے میرے دروازے تے ایک غریب سید آئے میں ادھی غریبی ہوئے 700 دینار ادھی جھولی وچ پا دیتے مسلمانوں مائی دیا دھاڑا نکل گئیاں رو کے کہنے لگی فرمایا احمد بن خشیب یہ دے حساب پوچھنا چاہتی سا ادھر 700 دینار دیتے زہرہ دا بابا میرے خواب دے اندر آئے آکے فرماتا نہیں بی بی میری تو غلام ہے تیرا
بچہ تے میرے بچے نال بغاوت رکھدا سی پر میں تیری خیرات دی وجہ دے نال میں بھی تیرے تے راضی ہو گیا رب بھی تیرے تے راضی ہو درد پھرا کے رنگے چڑے والے اشہار پر